آبنائے ہرمز دی حفاظت وچ دوجے ملک مدد کرن، ٹرمپ دی اک واری فیر دنیا توں اپیل۔ آکھیا، آبنائے ہرمز توں متعلق ست ملکاں نال گل بات کر رہے ہاں۔ بیجنگ نے مدد نہ کیتی تے چینی صدر نال ملاقات تاخیر دا شکار ہو سکدی اے۔ مینوں نہیں لگدا ایران گل بات لئی تیار اے۔ ایران کسے ایہو جیہے معاہدے اتے اپڑن لئی راضی نہیں جیہدے نال جنگ ختم ہووے۔ تہران بارودی سرنگاں تے ڈرون حملیاں ورگے مسائل پیدا کر سکدا اے۔ ٹرمپ دی ہرمز کھلوان دے معاملے وچ نیٹو نوں وی دھمکی۔ آکھیا، اتحادی مدد کرن وچ ناکام رہے تاں نیٹو دا مستقبل بڑا برا ہووے گا۔ برطانوی وزیر اعظم دا آبنائے ہرمز کھلوان لئی بحری جہاز بھجوان توں صاف انکار۔ امریکہ نے آبنائے ہرمز وچ بحری جہازاں دی حفاظت لئی نواں پلان تیار کر لتا۔ ٹرمپ انتظامیہ بحری جہازاں دی حفاظت لئی اتحاد دا اعلان کرے گی۔ امریکی میڈیا دے مطابق کئی ملکاں نے اس اتحاد دا حصہ بنن اتے اتفاق کیتا۔ ٹرمپ دے دعوے دے مطابق جے ایرانی بحریہ ختم ہو چکی اے تاں اوہ ہمت وکھان تے خلیج فارس وچ امریکی بحریہ بھیج کے ویکھ لین۔ ایرانی پاسداران انقلاب دا امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں چیلنج۔ آکھیا، اسی 10 سال پہلے تیار کیتے گئے میزائل استعمال کر رہے ہاں۔ اجے جون 2025 دے بعد تیار میزائل استعمال وچ نہیں لیائے۔ دبئی ایئرپورٹ دے نیڑے ڈرون حملہ، اگ بھڑک اٹھی۔ دبئی میڈیا آفس دے مطابق ڈرون حملے نے ایندھن دے ٹینک نوں نشانہ بنایا۔ اگ اتے قابو پا لتا گیا، کوئی زخمی نہیں ہویا۔ فلائٹ آپریشن عارضی طور تے معطل۔ ایران دی دبئی تے دوحہ دے مخصوص علاقیاں وچ حملیاں دی وارننگ۔ دوجے پاسے سعودی عرب وزارت دفاع دا آکھنا اے 1.5 گھنٹے وچ 37 ڈرونز نوں مار سٹیا۔ ڈرون کتھوں لانچ کیتے گئے، اس بارے کوئی پتہ نہیں۔ تیجے ون ڈے which Pakistan نوں 11 رنز توں شکست۔ بنگلہ دیش نے سیریز 2-1 نال اپنے ناں کیتی۔ 191 رنز دے تعاقب وچ پاکستان دی پوری ٹیم 279 رنز بنا سکی۔ سلمان علی آغا نے 106 رنز دی اننگز کھیڈی۔ سعد مسعود نے 38، شاہین آفریدی نے 37 تے عبدالصمد نے 34 رنز بنائے۔ لاہور وچ گرج چمک نال بدل وسے، اولے وی پئے۔ راولپنڈی، اسلام آباد وچ جم کے بدل وسے۔ مری وچ وقفے وقفے نال بارش تے ژالہ باری۔ ساہیوال، پتوکی، چکوال، خوشاب، سرگودھا تے ہور شہراں وچ وی بارش۔ پشاور وچ وی موسلادھار بارش ہوئی۔ صوابی سمیت کے پی دے مختلف علاقیاں وچ بدل وسے۔ محکمہ موسمیات دی اگلے 24 گھنٹیاں وچ ہور بارش دی پیش گوئی۔ وزیر اعظم دا عید الفطر اتے دو چھٹیاں دا اعلان۔ 20 تے 21 مارچ نوں عید الفطر دیاں چھٹیاں ہونگیاں۔ نوٹیفکیشن جاری۔ 22 مارچ نوں اتوار دی وجہ توں عام تعطیل ہووے گی۔ 23 مارچ نوں یوم پاکستان دی سرکاری چھٹی ہووے گی۔